ہن میں بلا تاخیر دعوت خطاب دینا سرمایہ اہل حدیث شیر پنجاب شیر پاکستان حضرت مولانا منظور صاحب انہاں دے آن تو قبل اپنی بیداری دا ثبوت دینا ہے۔ شیر آ رہے ہیں، کون آ رہے ہیں؟ شیر آ رہے ہیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، حضرت مولانا منظور صاحب۔ اما بعد طریقوں کھول، طریقوں زیادہ نہ ہوئے بس صاحب دی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولیٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ مولانا الیاس مدنی صاحب، مولانا حبیب الرحمان مدن پوری صاحب خطابات فرما چکے نے۔ بڑی گرمی ہے اور تساں حضرات دی بڑی بہادری ہے، سانو شیر پنجاب کہو، شیر پاکستان کہو، اور جنہیں میرے سامنے بیٹھے نے یہ سارے شیر دنیا نے، ایسے شیر جہان بیٹھے نے اور شیر اسلام بیٹھے نے اور شیر جگ بیٹھے نے اور یہ شیر سب بیٹھے۔ احسان اولک صاحب اور جناب حاجی راشد علی صاحب اور عامر گل صاحب، اختر گل صاحب، بلال گل صاحب، میں صدقے جاؤں۔ کیا پروگرام دی بہار ہے، کیا پروگرام سونا ہے۔ پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دے بارے مینوں آرڈر ملیا ہے، آپ دے حسن دے بارے، جمال دے بارے چند باتاں کرو۔ نبی علیہ السلام دی شان دی کیا بات ہے، کوئی آپ دی جلوت بیان کردہ ہے، کوئی خلوت بیان کردہ ہے، کوئی جمال بیان کردہ ہے، کوئی کمال بیان کردہ ہے، کوئی سیرت بیان کردہ ہے، کوئی صورت بیان کردہ ہے، کوئی کردار بیان کردہ ہے، کوئی گفتار بیان کردہ ہے، کوئی بیٹھنا بیان کردہ ہے، کوئی اٹھنا بیان کردہ ہے، کوئی بولنا بیان کردہ ہے، کوئی چلنا بیان کردہ ہے۔ میں صدقے جاواں میرے پاک پیغمبر علیہ السلام اس قدر اعلیٰ نے، اس قدر نرالا نے، اس قدر سونے نے، اس قدر من مونے نے، جے نبوت ہے سونے تے ختم ہے، جے جمال ہے سونے تے ختم ہے، جے کمال ہے سونے تے ختم ہے، جے کردار ہے تے سونے تے ختم ہے۔ میں صدقے جاواں جے محبت تے پیار ہے تے ساری کائنات دے سردار تے ختم ہے۔ اللہ کریم نے میرے مصطفیٰ علیہ السلام نو اس طرح دا بڑھایا ہے اور اس طرح دا شان عطا فرمایا ہے کہ میرے دوستو حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ فقیہہ محدثہ مبلغہ رضی اللہ تعالیٰ عنہا دے کولوں سوال کیتا گیا، امی جان نبی علیہ السلام دے اخلاق دے بارے دسیا جائے۔ آپ فرماندیاں نے کیا تو قرآن نہیں پڑھیا، کیا تو قرآن پاک دی تلاوت نہیں کی تھی؟ کانا خلقہ القرآن، سارے دا سارا قرآن ہی مصطفیٰ دا اخلاق ہے۔ پتری تھوڑی دی ایک اور کھول دے، تھوڑی جی بس انہوں پھر چھیڑنا نہیں۔ بہت بہت شکریہ میری پتری، بہت بہت شکریہ۔ پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک سید الانبیاء دا شان، سارے دا سارا قرآن، پاک پیغمبر علیہ السلام دا اخلاق۔ اور کدی سوچیا جے کہ نبی علیہ السلام دی نماز دا تذکرہ تھوڑا جا کیا سی تو زیادہ ہی کو کھول دیتی، تھوڑی جی کئی سی تو زیادہ کھول دیتی۔ پاک پیغمبر علیہ السلام دی نماز دا تذکرہ، کدے جہاد دا تذکرہ، کدے پاک پیغمبر علیہ السلام دی جلوت دا تذکرہ، کتے سونے دی خلوت دا تذکرہ۔ پاک پیغمبر علیہ السلام دا سارا کردار اس قدر آلہ ہے
اس قدر نرالا ہے, اس قدر سونا ہے. اور نام دیواری آئی بسم اللہ الرحمن الرحیم الم نشرح لک صدرک. بولو انج نہ کرو, بولو. ثواب بڑا ملے گا کیونکہ گرمی بڑی ہے, اجر بڑا ملے گا, گرمی بڑی ہے, اجر بڑا ملے گا, نیکیاں بڑیاں مل گیاں, ثواب بڑا ملے گا. اس واسطے کہ گرمی دے اندر بیٹھ کے سن دیو پہ بسم اللہ الرحمن الرحیم الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک. سونے دا رب نے اتنا ذکر بلند کیتا ہے, رب نے اتنا ذکر بلند, آواز دوبارہ ٹکرا کے نہیں آنی چاہیے. پتر کیوں انج کرنا ہے, سوچیا کرنا یار, ہر ایک بندہ گویڑ رکھے ضرور. تو جو فرمانا ذرا میں جڑی بات دسنا چاہنا سنو. ورفعنا لک ذکرک, سانو دسیا دسیا سانو دسیا زمین آسماناں نے سونے نبی دیاں اچیاں شاناں نے. رب نے سونے نو آخر تے کلایا ہے, اور نبی نہ کوئی بنایا ہے. من لیا یارو سب مسلماناں نے سونے نبی دیاں اچیاں شاناں نے. ذرا پیار نال کہو ہاں صلی اللہ علیہ وآلہ وسلم. پاک پیغمبر علیہ السلام تو صدقے جاواں, نبی علیہ السلام اتنے حسین اتنے جمیل نبی علیہ السلام صدقے جاواں. رب نے سورج آکھیا پاک پیغمبر علیہ السلام دے بارے, کوئی صحابی کہہ رہا ہے کہ چند دے نالوں سونے, کوئی صحابی کہہ رہا ہے پاک پیغمبر علیہ السلام دا چہرہ انج سی جویں آپ دے چہرے مبارک دے اندر جڑا سورج ہے او گردش کردا ہے. خالق کائنات نے سورج آکھیا ہے. حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دے الفاظ سننا, لنا شمس وللآفاق شمس. آپ فرماندیاں نے کہ ایک آسمان دا سورج ہے, صدقے جاواں ایک میرا سورج ہے. سبحان اللہ. آسمان دے سورج دے نالوں میرا سورج آلہ ہے, آسمان دے سورج نالوں میرا سورج بہتر ہے, آسمان دے سورج نالوں میرا سورج سونا ہے, آسمان دے سورج نالوں میرا سورج بے مثال ہے, آسمان دے سورج نالوں میرا سورج با کمال ہے, آسمان دے سورج نالوں میرا سورج آلہ ہے. اس واسطے آسمان دا جڑا سورج ہے شام تو بعد او دی چمک ختم ہو جاندی ہے, میرے سورج دی چمک عشاء دے بعد بھی برقرار رہندی ہے. اینے محمد مصطفیٰ پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم. تے میرے دوستو میں تھے بات بھی تھوڑے گوش گزار کرنا چاہنا. پاک پیغمبر علیہ السلام فجر دے ٹائم چمک دے سان, زور دے ٹائم چمک دے سان, اثر دے ٹائم چمک دے سان, مغرب دے ٹائم چمک دے سان, عشاء دے ٹائم چمک دے سان, ہنیرے دے اندر چمک دے سان, سویرے دے اندر چمک دے سان. میں صدقے جاواں پاک پیغمبر علیہ السلام منبر تے چمک دے سان, مصلے تے چمک دے سان, حجرے دے اندر چمک دے سان, میدان دے اندر چمک دے سان. اج رات دے 8:15 بجے پاک پیغمبر علیہ السلام دی ختم نبوت دا سورج جیڑا او فیصلہ آباد وچ چمک رہا ہے. نعرہ تکبیر, شان مصطفیٰ, مقام مصطفیٰ. میرے مصطفیٰ علیہ السلام دیا کیا باتاں. ساڈا نبی سانو جان نالوں پیارا, ساڈا نبی سانو جان نالوں پیارا,
تے جنوں سارا جگ جاندا ساڈا سونے بینا ساڈا مدنی بینا پل نہیں گزارا تے سونا ساڈا رب جاندا ایدے والی آواز کر پتر جیڑی ایدے والی آواز تیری مہربانی تے پھر تینوں آکھے بھی یہ چھیڑنا چھوڑنا چھڑ دے اسی ہوں میرا مطلب نہ تو میں الیاس مدنی ہاں نہ میں بھی فرمان ہاں پتر میں تیرا تایا ہاں چیک بھی بند کرتے آواز بھی سٹ میں انشاءاللہ الرحمن چند باتاں تواڈے گوش گزار کرنیاں نے سنو بسم اللہ الرحمن الرحیم انا آتینا کل کوثر رب فرماندے نے سونیو حوض کوثر عطا کرانگا پانی بڑا سونا ہوئے گا پانی حوض کوثر دا دودھ نالو چٹا ہوئے گا شہد نالو میٹھا ہوئے گا برف نالو ٹھنڈا ہوئے گا جیڑا پین والا ہوئے گا نصیباں والا بندہ ہوئے گا اچھی آنکھو پھر ذرا دیکھو نا وہ پانی کیوں دے اندر تاثیر ہوئے گی اس پانی دے اندر اینی تاثیر آ جائے گی پاک پیغمبر علیہ السلام دے ہاتھ لگ جان گے نبی علیہ السلام جس پانی نو ہاتھ مبارک لا دین گے اونا پیالیاں نو ہاتھ لا دین گے پاک پیغمبر علیہ السلام اس پانی نو ہاتھ لا دین گے جس پانی نو ہاتھ پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک لگان گے مٹھا ہو جائے گا ٹھنڈا ہو جائے گا چٹا ہو جائے گا میں صدقے جاواں جیڑا پانی سونے دا ہاتھ لگن نال اتنا میٹھا ہو گیا ہے مینوں آپ ہی دسو مدنی پاک آپ کتنے میٹھے ہوں گے میرے تیرے پیر و مرشد محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کتنے میٹھے ہوں گے سننا ذرا قرآن پاک رب ذوالجلال نبی علیہ السلام دے بارے فرما دینے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك یار لائٹ بند کر دے کی کر فرمایا رب کائنات دی ذات پاک نے سونا میرا بڑا پیارا بڑی محبت والا میرا مصطفیٰ بڑے پیار والا میرا مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جھڑے آ بیٹھے نیوں لا بیٹھے سارے جگ نو پل پلا بیٹھے چھری پھیر محبتاں ساریاں تے کملی والے تو ہو فدا بیٹھے چھڑ حبش ولایت تے روم فارس کلی سونے دے بوئے تے پا بیٹھے او نہ لینا کی ہور الہ کولوں جڑے لب حبیب الہ بیٹھے جنہاں نو پاک پیغمبر مل گئے صلی اللہ علیہ وآلہ وسلم تے سنو ذرا میں صدقے جاواں پاک پیغمبر علیہ السلام دے بارے آپ علیہ السلام دے بارے ہر صحابی کہہ رہے ہیں ساڑھے پیر ورگا اور سونا کوئی نہیں اگے سنو پاک پیغمبر علیہ السلام دے نواسے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر علیہ السلام نہ رل دے سن حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر علیہ السلام دے نال رل دے سن انہاں دی شکل پاک پیغمبر علیہ السلام دے نال تھوڑی تھوڑی مل دی سی ذرا بات تے غور کرنا اج دنیا اتے حسن حسن ہو رہی ہے اج دنیا اتے حسین حسین ہو رہی ہے جدو حسن و حسین اتنے سونے اتنے پیارے تے اتنے نرالے سن میں صدقے جاواں جدو جنت دے نوجواناں دے سردار ایڈے سونے سن نبیاں دے سردار کڈے سونے ہونگے پاک پیغمبر تے نبیاں دے سردار نے صلی اللہ علیہ وآلہ وسلم یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا و داعیا الاللہ باذنہ و سراجا منیرا ہر نبی اپنی قوم وال بشیر بن کے آیا نذیر بن کے آیا پر میں صدقے جاواں
پاک پیغمبر علیہ السلام دی واری آئی، پاک پیغمبر علیہ السلام سراج منیر بن کے آئے، ساری کائنات دے سردار نبیاں دے امام بن کے آئے، سارے جہان تو آلہ عرفہ بن کے آئے، ایڈے سونے کہ پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دا چہرہ مبارک پتہ کی ہو دیا سی؟ پاک پیغمبر علیہ السلام دے چہرے دے بارے، پاک پیغمبر علیہ السلام دے مکھڑے دے بارے سننا ذرا، چھیڑا بندہ چن ول دیکھدا رہندا ہے تھک جاندا ہے، سورج ول دیکھدا رہندا ہے تھک جاندا ہے، پاویں 2 گھنٹے ویکھے، 4 گھنٹے ویکھے، 10 گھنٹے ویکھے، 15 منٹ ویکھے، ادھا گھنٹہ ویکھے، سورج ول دیکھدا جائے تھک جاندا ہے، چن ول دیکھدا جائے تھک جاندا ہے، ستاریاں ول دیکھدا جائے تھک جاندا ہے، پر میں صدقے جاواں جیڑا پاک پیغمبر علیہ السلام ول تکدا سی، زیارت کردا سی، دیدار کردا سی، سونے نو ویکھن دے نال تھکاوٹ لے جاندی سی۔ نبی علیہ السلام دی زیارت کر کے تھکاوٹ لے جاندی سی۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ روایت کریندا ہے، جابر سہارا، بولو سبحان اللہ کہو، سارے کہو، میں تو ہڈی بہادری سمجھنا کتنی گرمی دے اندر بیٹھے ہو، سنو، روایت کریندا ہے جابر سہارا، میں ایک رات ڈیٹھا محمد پیارا، چنو 14ویں سی تے کوئی ستارہ، میں دونوں نو دیکھاں دوبارہ، خدا دی قسم چن مدہم دی سے آیا، میرے مدنی دا مکھڑا سونا نظر آیا۔ ایڈے پیارے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، سونا نام محمد پیارا ہے، گونج پا دیو صلی اللہ علیہ وآلہ وسلم، سونا نام محمد پیارا ہے، سونا نام محمد پیارا ہے، اس نام دیا ریساں کون کرے۔ میرے دوستو جیڑا نام اتنا سونا ہے، نام والا کتنا سونا ہوئے گا، جیڑا نام اتنا پیارا ہے۔ اب دیکھو نا جو زبان تے نام ہوندہ نا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، ہونٹ مل جاندے نے، جدائی ختم ہو جاندی ہے، ہونٹاں دی جدائی ختم ہو جاندی ہے، ہونٹ مل جاندے نے، آسمان تو آواز آندی ہے، جیڑا سونے دا نام لیندا ہے، ہونٹ مل جاندے نے، جیڑا فرمان تے عمل کر لیندا ہے، ٹوٹے ہوئے مل جاندے نے، دور گئے نیڑے آ جاندے نے۔ میرے مصطفیٰ علیہ السلام دا نام لین دے نال ہونٹ جڑ جاندے نے، فرمان پاک تے عمل کرن دے نال ٹوٹے ہوئے جڑ جاندے نے۔ سبحان، ایڈا سونا فرمان ہے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دا۔ پھر ویکھو بیویاں نے نا، بیویاں پاک پیغمبر علیہ السلام دے بارے آپ دیاں بیویاں دے الفاظ، حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا نبی علیہ السلام دے بارے فرما دیا نے، جدو پہلی وحی آئی نا یہ الفاظ سننا، تسی رشتہ داریاں جوڑن والے ہو، لوکاں دا بوجھ اٹھان والے ہو، اگے سننا ذرا، پاک پیغمبر علیہ السلام دے بارے فرما دیا نے، تسی مہمان نوازی کرن والے ہو، اگے سننا ذرا، وَتَقْسِبُ الْمَعْدُومِ، اور تسی لوکاں نو کما کے غریباں نو کھلان والے ہو، وَتُعِينُ عَلَى نَوَائِبِ الْحَقِّ، تسی حق دا ساتھ دین والے ہو۔ ایک اور لفظ وَتَصْدُقُ الْحَدِيثِ، تسی ہر میدان وچ سچی گل کرن والے ہو۔ میں صدقے جاواں میرے مصطفیٰ علیہ السلام ایڈیاں سونیاں گلاں سونے دیاں۔ بسم اللہ الرحمن الرحیم، والنجم اذا ہوا،
माज़ल्ला साहिबुकुम वमा गवा वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वह्यु यूहा अल्लमहु शदीदुल कुवा ज़ू मिर्रतिन फस्तवा। फिर तुहाडी फरमाइश पूरी करा। हसनैन दे नाने नाल जिन्ना पक्कियां लाइयां ने मेरे मुस्तफा इस्लाम दे बारे। हसनैन दे नाने नाल जिन्ना पक्कियां लाइयां ने सौ रब दी सौ। यार छड़ दे यार, वेला फिर तू छेड़ दिता खुदा दा वास्ते और रब दा वास्ते ही छड़ दे। हसनैन दे नाने नाल जिन्ना पक्कियां लाइयां ने सौ रब दी सौ रब दी जग अंदर उन्हें इज्जत पाइयां ने। आवाज नहीं आई, फिर बोलो। आका दिया जुल्फा दी की सिफत बयान करा, खुद रब सच्चे लोगो जिदियां कसमां खाइयां ने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दी जात पाक दा इतना प्यारा चेहरा, इतना सोहना चेहरा। अच्छा गल सुनो, चेहरा बनाण वाला रब इन्नियां तारीफां पिया करदा है कि सोहणियो हथ तुहाडे सोहणे, पैर तुहाडे सोहणे, होठ मुबारक तुहाडे सोहणे, सर मुबारक तुहाडा सोहना, मत्था मुबारक तुहाडा सोहना, कदम मुबारक तुहाडे सोहणे और अखां मुबारकां तुहाडियां सोहणियां। आप ही दसो फैसलाबादियो, जेड़ा बनन वाला मुस्तफा एडा सोहना है, ओनू बनाण वाला इलाह किड्डा सोहना होएगा। जिस अल्लाह ने मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जात पाक नू बनाया। हाँ जी, मैं सदके सोना मुखड़ा आरफ रहमानी साहब दा जलसा 22 अक्तूबर नू हो रहा 100 चक कुड़ी वाला इंशाअल्लाह मंजूर हाजिर होएगा और उलमाए किराम भी आउणगे। मैं सदके सोना मुखड़ा, कहो सुभान अल्लाह। मैं सदके सोना मुखड़ा जग वेखने दा भुखड़ा, वेखां ते कट जाए दुखड़ा, मन हरिया हो जाए सुकड़ा। ठर जान अखियां मेरियां जो सुफने आने घेरियां, कोई चेहरे नू तलवार कहे, तलवार दी कोई तार कहे, कोई बिजली दा लश्कार कहे। मैं चन्न कमां इंसाफ नहीं, चन्न दा ते चेहरा साफ नहीं। चन्न आप भुखा दीद दा भज ला के आउंदई ईद दा। इत्थे यूसुफां दी वाह नहीं, कोई उच्ची लैंदा सा नहीं। इत्थे यूसुफां नू पुछदा कौन है, सूरज दी नीवी तौण है। एक बार जिसने तकिया ओ परत के नहीं उठ सकिया। जा पुछ ले हबशी बिलाल नू, जिस डिठई आमिना दे लाल नू। जरा कहो हाँ सल्लल्लाहु अलैहि वसल्लम। एडे प्यारे मुस्तफा, एडे प्यारे मुस्तफा। जरा सुनिया जे रब्बे कायनात ने एडा सोहना बनाया मुस्तफा अलैहिस्सलाम नू कि आसमाना ते बुलाया। ओ पुत्र, इस उम्र तेनू केड़ा चवले काम पै गया। हजरात वजो फरमाना जरा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सुबहानल्लज़ी असरा बिअब्दिही लैलम मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सा। आप पहले आसमान ते गए, दूसरे तीसरे चौथे पंजवें छेवें सतवें आसमान ते गए। मालिके कायनात ने सारे फरिश्तियां नू ज़ियारत करवाई, सारियां हूरां नू ज़ियारत करवाई। सारियां फरिश्तियां नू फरमाया रज रज के वेख लो, रज रज के ज़ियारत कर लो। हूरां नू आखिया तुसी भी रज रज के ज़ियारत कर लो। फरिश्तियां दे सरदार जिबरील अमीन नू फरमाया रज रज के वेख लै, जिन्हों मैं सारे जहान तो सोना बनाया, रज रज के वेख लो। आखो हम मिल के सुबहान अल्लाह। मेरे दोस्तों, अल्लाह पाक दा प्यार वेखो, अल्लाह पाक दा प्यार। अलम यजिद का यतीमन फावा
ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر. میرے سونے دی شان تے بھی غور کرے آج ذرا. عائشہ راوی نبی نے سنائے ایک دن ملک دو میرے پاس آئے, ایک پوچھے کیڑا تے دوجا بتاوے, خدا دا پیارا محمد صداوے. اینی گل سن کے انہاں اوتھے ترازو منگایا, مینوں پکڑ کے ایک چھابے چ پایا, دوجے پاسے 5 بندے بہا کے جدوں تولیا سی ترازو اٹھا کے میرا پاسا لگا زمین نال جا کے, تاں 20 بندے پائے انہاں دوجے پلے, پھر بھی میرا پاسا اتا نہ ہلے. تاں سو نال انہاں نے کیتا چہاڑا, سونے بھی کھادا اتا جا ہلارا. تا ساری مخلوق نہ ایک پاسے سٹی, پھر بھی میری تکڑی اتا نہ اٹھی. خالق ہون والوں تے اچا رحمان ہے, پر مخلوق اندر نبی جی دا شان ہے. ایک پاسے ہوئے جے سارا جہان ہے, ستے زمینہ ستے آسمان ہے, پھر بھی نبی جی دا ہے شان والا. سونا کملی والا, سونا کملی والا. میرے مصطفیٰ دیا گلاں اللہ اکبر. کجا لنترانی, کجا شان اسرا, کجا دست امن, کجا نور ادنا, کجا تور سینہ, کجا فلک اعلیٰ, کجا سیر احمد, کجا سیر موسیٰ. یہاں چرخ نیلی ہے دریا نہیں ہے, عطا میں سخا میں نعم میں کرم میں, گلستان میں صحرا میں جنت میں یم میں, کلیسا میں آتش کدا میں حرم میں, زمین پہ فلک پہ عرب میں عجم میں. کہاں آپ کا بول بالا نہیں ہے, او تھا ہی نہیں جتھے بدر منیر دا نام نہیں. آواز تو اڈی نہیں آ رہی. صلی اللہ ہو آنکھو آنکھو ہے جی, صلی اللہ علیہ وآلہ. جیڑے نے نا حاجی راشد علی صاحب, انہاں دی ایک محبت ہے شاہ جی دی طرز تے, وگرنہ میرا گلا چلدا ہوئے نا تے آپ ہی میں سنا دینا, پر میں کوشش کرنا ہوں. سنو ذرا, حضرت شاہ جی رحمت اللہ علیہ نے قرآن پڑھنا, سید عبدالغنی شاہ صاحب رحمت اللہ علیہ. بسم اللہ الرحمن الرحیم, نون والقلم وما یسطرون, ما انت بنعمت ربک بمجنون, وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ, وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. ساری کائنات تو ود کے اخلاق اللہ نے عطا فرمایا. میرے مصطفیٰ علیہ السلام نو خطابت دیواری آئی, اے ہو جیا خطیب کوئی نہیں, میں صدقے جاواں. محبت دیواری آئی, اے ہو جیا حبیب کوئی نہیں, میں صدقے جاواں. پانی پلان دیواری آئی, اے ہو جیا ساکی کوئی نہیں. مدرس دیواری آئی, اے ہو جیا مدرس کوئی نہیں. مبلغ دیواری آئی, اے ہو جیا مبلغ کوئی نہیں. فتوے دیواری آئی, اے ہو جیا مفتی کوئی نہیں. سخاوت دیواری آئی, اے ہو جیا سخی کوئی نہیں. صابر دیواری آئی, اے ہو جیا صابر کوئی نہیں. بہادری دیواری آئی, اے ہو جیا بہادر کوئی نہیں. پیر دیواری آئی, اے ہو جیا پیر کوئی نہیں. بشیر دیواری آئی, اے ہو جیا بشیر کوئی نہیں. میں صدقے جاواں سراج منیر دیواری آئی. آسمان تو آواز آندی ہے جویں عرش تے قدیر کلا ہے, زمین تے سراج منیر کلا ہے. یہ حسن جد چلے آ جامدہ نہیں, پھر بدر منیر نہ آکھاں کی آکھاں. تبلیغ وچ اس بشیر تائیں میں نظیر نہ آکھاں کی آکھاں. کمبل پین غریباں دے وچ بیندا, پھر فقیر نہ آکھاں کی آکھاں. سمسام جد دس دے حق دارا, پھر سچا پیر نہ آکھاں کی آکھاں. اور صدقے جاواں سونے تو بسم اللہ الرحمن الرحیم. یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر
والرجز فاہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر فإذا نقر في الناقور۔ ایڈی سونی چادر میرے استاد محترم حضرت مولانا حافظ عبدالرزاق سعیدی صاحب رحمت اللہ علیہ میں تقریر پہ آ کرا، میں آکھیا نبی علیہ السلام نے چادر لئی، پاک پیغمبر علیہ السلام بڑے سونے لگے، پاک پیغمبر علیہ السلام بڑے سونے لگ دے سن، بڑے پیارے لگ دے سن، حسن بے مثال، حسن با کمال، حسن لاجواب۔ استاد جی مینوں فرمان لگے اوے بے وقوفا، اوے آمکا، اوے نلیکا۔ میں کہا جی استاد جی آرڈر فرماؤ، اوے کی کہہ رہے ہیں، غلط گل کر رہے ہیں۔ میں کہا استاد جی تسی دسو۔ فرمان لگے نبی علیہ السلام پہلے ہی بڑے سونے سن، جدو چادر نبی علیہ السلام دے جسم پاک نہ لگ گئی چادر سونی ہو گئی۔ سارے آنکھوں سبحان اللہ۔ اور میں صدقے جاواں او چادر جیڑی لے کے سوندے سن، آرام کردے سن، پھر رب کائنات نے فرمایا یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر۔ کتنے فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ چادر لے کے سون والے اٹھو، میں صدقے تے قربان جاواں۔ میرے دوستو سنو، میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نو رب نے اعلان فرمایا، چادر دا تذکرہ کیتا تے رب فرما دے نے چادر لے کے سون والے اٹھو، چادر بڑی سونی لگ دی ہے، چادر بڑی پیاری لگ دی ہے۔ ہن میں عقیدے دی بات کراں، چادر تے حسن آ گیا جڑی نبی پاک دے جسم نال لگی، کمبل تے حسن آ گیا جڑا نبی پاک دے جسم نال لگیا، لباس چمکن لگ پیا جڑا نبی پاک دے جسم پاک نال لگیا، پگڑی تے حسن آ گیا جیڑی سر مبارک دے نال لگی۔ مینوں آپ ہی دسو صدیق دا کی مقام ہوئے گا، فاروق، عثمان، علی، طلحہ، زبیر، سعد، سعید، مہاجرین دا کی مقام ہوئے گا۔ آسمان تو آواز ہوندی ہے جدا یار صدیق اتنا اعلیٰ ہے، او بدر منیر کتنا اعلیٰ ہوئے گا۔ او پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کتنے اعلیٰ ہونگے میرے عزیزوں۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دا حسن ایک میرے یار دا آرڈر ہے، میں کیوں نہ پورا کراں۔ کر بے مثال آقا دا بلال گل صاحب دا جناب حکم ہے، میں پورا کرنا چاہنا۔ کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا، اچھی آنکھوں پھر آنکھوں، کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا، جنت میں لے کے جائے گا اے پیار میرے آقا دا، کر بے مثال آقا دا رتبہ کمال ہے آقا دا۔ میری پتری لائٹ بند کر دے خدا واسطے، میں جڑی بات تواڈے گوش گزار کرنا چاہنا توجہ فرمانا۔ پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک منہ نشان بولے مدنی راضی جلیل ہو گیا، فوراً لوگوں کی بلا تبدیل ہو گیا۔ کتنا اچا تے سچا ہے اے خیال میرے آقا دا، کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا۔ سارے آنکھوں صلی اللہ پڑھو صلی اللہ، ایک باری پھر آنکھوں صلی اللہ
علیہ وآلہ وسلم جدوں حضرت علیمہ سعدیہ سلام اللہ علیہا میرے دوست ہو گئیاں حضرت آمنہ سیدہ آمنہ سلام اللہ علیہا دے کول گئیاں پاک پیغمبر علیہ السلام نو لین واسطے تے چہرہ ویکھیا سونے دا مکھڑا ویکھیا سنو کیڑا مکھڑا ویکھیا قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام انہاں دی بات دا ترجمہ اس مکھڑے نورانی دا جواب کوئی نہ جدو نبی علیہ السلام نو جا کے ویکھیا نا پاک پیغمبر علیہ السلام دا چہرہ مبارک ویکھیا انہاں دی بات دا ترجمہ اس مکھڑے نورانی دا جواب کوئی نہ اینو تکنے دی چن وچ تاب کوئی نہ انج جاپ دائے خیر الانام سونیا کراں تیرے اتوں جند قربان سونیا تے گل سن والی جے اج قسمت ٹور کے لے آئی تیرے کول میرے سونیا تو میرے نال ہس کے تے بول ہو گئی ہے مینوں تیری پہچان سونیا کراں تیرے اتوں جند قربان سونیا میرے پاک پیغمبر علیہ السلام دے حسن پاک نو بیان کرن دے اندر اس گناہگار دا گلے دی خرابی دے باوجود تھوڑا جا حصہ پہ گیا ہے میری صحت صحیح ہو لین دیو انشاءاللہ پھر جلدی حاضری ہوئے گی الحمدللہ رب پتر ان میرے جمت نہیں حسن بے مثال عامر گل صاحب دا آرڈر آ گیا حسن بے مثال ویکھ کے آمینہ دا لال ویکھ کے دائیاں سب حیران رہ گیاں اونٹنی دی چال ویکھ کے آمینہ دا لال ویکھ کے سارے مل کے آکھو سبحان ایک باری پھر آکھو فرشتے مرحبا کہن گے سانو نوری مرحبا کہن گے مصطفیٰ دے نال ویکھ کے آمینہ دا لال ویکھ کے میرے بھائی اختر گل دی فرمائش رہ گئی کیڑی کیڑی حاجی راشد علی صاحب حفظہ اللہ تعالی دے ذمے انہاں فرمائش پا دیتی ہے لو میں تو انہوں آخری فرمائش سنا کے نا سندھی وچ بول یا پنجابی وچ بول پشتو وچ بول یا دوابی وچ بول ہندی وچ بول یا بنگالی وچ بول چینی یا ملائی پرتگالی وچ بول بول انگریزی پاویں فارسی چ بول اردو سریکی یا بنارسی چ بول سارے آندھی اللہ ہی پکار سوندا وارو واری نہیں ہو اکو وار سوندا او کہندا نہیں ہو ٹھہر جاؤ او کہندا نہیں ہو ٹھہر جاؤ حیدرآباد والے ہو تسی پہلا بولو حفظ آباد والے ہو او کہندا نہیں ہو ٹھہر جاؤ قصور والے ہو تسی پہلا بولو پسرور والے ہو خاکی ناری چپ بولو نور والے ہو نہ آنکھیں نیڑے آجو دور والے ہو
نہ لین نہ کتار نہ تو تکرار نہ ویلا مخصوص نہ منگل ایتوار انہوں جدوں بھی پکارو او پکار سن دا ستار تے غفار او جبار سن دا انشاءاللہ 22 اکتوبر محمد عارف رحمانی صاحب دے کول مولوی منصور آ رہا ہے، رضا اللہ صاحب ان جلسہ کرا رہے نے، عدیل احمد گرجاکی صاحب تشریف لے آ رہے نے، عبداللہ ساجد صاحب آ رہے نے، اسامہ مدنی صاحب آ رہے نے، انعام الرحمان محمدی صاحب آ رہے نے، مولانا یحییٰ عمیر صاحب تشریف لے آ رہے نے، حضرت مولانا میں آ رہا ہوں انشاءاللہ۔ میں سارے دوستاں دا بہت بہت شکریہ ادا کرنا، اور میں اج خلیل دیو صاحب دے کول جمعہ سی منڈا پنڈ، اس تو بعد میں سٹھیالے گیا، منشا توحیدی صاحب انہاں دے چاچو جان دا پتہ لیا، اللہ انہاں دے چاچو جی نو صحت عطا فرمائے۔ پھر 6 چک دے کول 6 مرلے جگہ کسی نے سڑک دے اتے دی تھی ہے، اتھے شیخ محمد ادریس صاحب الحمدللہ سٹھیالے والے شیخ الحدیث وہ بھی تشریف فرما سن، میں اتھے الحمدللہ موجود سا، اٹ رکھی شیخ صاحب نے، میں بھی اتھے اٹ رکھی، اللہ اس مسجد نو پایا تکمیل تک پہنچائے۔ ایتھوں میں تہاڈی خدمت دے اندر طبیعت دی خرابی دے باوجود حاضر ہویا، ایتھوں ہن نشاط آباد دے اندر ایک پروگرام ہے، دعا کرو اللہ اس مسجد نو آباد کرے اور مزید اللہ پاک تہاڈے تے رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ اچھا گل سنو بھائی، آج جڑی سامنے گلی جو لنگ کے آئے ہیں نا، یہ دے جو ایک ہی مولوی لنگ سکتے، دھیان نال گل سننا، آج جڑی گلی جو لنگ کے آئی دا نا مسجد وچ، یہ دے وچوں چج نال ایک ہی مولوی لنگ دا تے نال 2.5 مرلے جگہ ملدی ہے پئی، تے جے کوئی اللہ دا پیارا ایک گلی چوڑی کر دے نمازیاں واسطے، پتہ نہیں رب دے تے کنا راضی ہوئے گا، تے اس کام واسطے بسم اللہ والا کنے پڑھنی ہے، پہل کنے نصیب والے نے کرنی ہے، اٹھو ہاں والا ماشاءاللہ۔ لو جی طیب صاحب، لو جی طیب معاذ صاحب محمدی دعا خانے والے، ماشاءاللہ ماشاءاللہ۔ ملک عبد القیوم صاحب 20,000 روپیہ، عامر گل صاحب دا 50,000 روپیہ، ماشاءاللہ۔ اور بلال گل کتھے ہوئے؟ بلال گل دا یہ بھائی جی تمہیں، اچھا بھائی نے، چلو ٹھیک ہے، اچھا ماشاءاللہ۔ اچھا اگلی گل سنو، بھائی اختر گل وئی تیرے کنے؟ ماشاءاللہ۔ اے آ ویکھو جی الحمدللہ 1000 روپیہ اور آ گیا ہے بھئی، جنہ دے کول نہیں وہ لکھوا دیو، اے رسگلہ پیسے لے کے آ رہے ہیں، آجا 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 ماشاءاللہ، لیا بھئی لیا بھئی، اے پیسے اور آ گئے، بڑی برکت پہ گئی ہاں جی۔ انہاں اس گلی جو نہیں لنگنا تو بیبیاں کیوں آکھی؟ اے گلی وچوں میرا خیال بندے لنگ کے آندے نے، بیبیاں بھی لنگ دیا، اچھا بیبیوں پھر ادھے پیسے تو انہوں پہ گئے نے، ادھے پیسے عورتاں والوں۔ اگر کوئی میری بہن، اگر کوئی میری بیٹی، اگر کوئی میری ماں اس معاملے دے اندر حصہ پانا چاہے، انہوں بھی اللہ بڑا اجر بڑا ثواب عطا فرمائے گا، ماشاءاللہ جزاکم اللہ تعالی۔ اور بھئی کوئی دوست اگر لکھوانا چاہتا ہے، اللہ تو انہوں کسی شے دی کمی نہ ہون دے، 1000 روپیہ میرے بھائی جان نے دیتا ہے ہاں جی، افضل صاحب، افضل ملک صاحب 1000 روپیہ، ماشاءاللہ اللہ برکتاں فرمائے۔ اے میرا پتر ماشاءاللہ 100 روپیہ لگ ہاں جی، بلے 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 زبیر، جتھے پیر اوتھے خیر، رحمان نال دوستی شیطان نال ویر، زبیر 20,000 روپیہ، ماشاءاللہ زبیر گل صاحب 20,000 روپیہ گلی نو کشادہ کرنے واسطے، جزاکم اللہ تعالی۔ اچھا گل سنو، ہن میں تانوں زیادہ دیر ہور ماشاءاللہ بچہ 500 روپیہ لے تانوں، او ٹھہرو اے چپ کرو، لو جی میں ہن تانوں زیادہ تنگ نہیں کرنا، 25,000 روپیہ صرف دیو، پاویں ایک بندہ دے دے، پاویں 5 بندے 5-5 ہزار روپیہ دے دے،
लो जी मेरे भाईजान अमजद गिल साहब ने कहा 25,000 मैं कल ही दे देंगा। अल्लाह सोने इन्होंने किसी शायद ही कमी ना होने दें। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वलाक़िबतुल लिल-मुत्तक़ीन वस्सलातु वस्सलामु अला रसूलिहिल करीम अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। या अल्लाह मुबल्लिग इस्लाम तर्जुमान मसलक अहले हदीस मौलाना हबीबुर रहमान मदनपुरी साहब दे इल्म अमल दे अंदर इजाफा फरमा और खतीब इस्लाम वाइज खुशिलहान मुबल्लिग इस्लाम मौलाना मोहम्मद इलियास मदनी साहब दे इल्म अमल दे अंदर अल्लाह बरकतां फरमा। या अल्लाह ये जितने भी आए ने इन्हां दा आना कबूल फरमा। अल्लाह साडी हाज़री अपनी बारगाह दे अंदर कबूलो मंजूर फरमा। गिल बरादरान ने बड़ी जुरत बड़ी गैरत बड़ी हिम्मत बड़ी ताकत दा मुजाहरा करदिया होया प्रोग्राम करवाया है। उन्हें कहा जी सानू कोई किसी की परवाह नहीं, असा रहमान नू राजी करना है, असा पाक पैगंबर इस्लाम दा शान बयान करवाना है। असी नबी इस्लाम दे परवाने हाँ, असी अल्लाह दे दीन दे नौकर ते खादिम हाँ। या अल्लाह गिल बरादरान दियां मेहनतां नू कबूल फरमा लै। या अल्लाह इन्हां सारियां दा आना कबूल फरमा। हाजी राशिद अली साहब दी अम्मी जान नू अल्लाह सेहत अता फरमाए। अरफान तूर साहब बीमार ने अल्लाह शिफा अता फरमाए। ਜਿਹਦੇ ਵਾਸਤੇ ਸਾਰਾ ਕੁਝ ਕੀਤਾ ਉਹ ਬੱਚੇ ਵਾਸਤੇ ਵੀ ਦੁਆ ਕਰ। ਉਹਦਾ ਕੀ ਨਾਮ ਹੈ? ਵਾਰਸ ਫਰਾਜ਼ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਬੱਚਾ ਫਰਾਜ਼ ਜਿਹਦੇ ਵਾਸਤੇ ਇਹ ਪ੍ਰੋਗਰਾਮ ਰੱਖਿਆ ਦੁਆ ਵਾਸਤੇ अल्लाह उस बच्चे ਨੂੰ आलिम बनाए, खतीब बनाए, कारी बनाए और दीन का मुबल्लग बनाए, वली अल्लाह बनाए। आखो आमीन। इन बारिशों से दोस्ती अच्छी नहीं फराज, कच्चा तेरा मकान है कुछ तो ख्याल कर। बड़ा सोहना फराज नाम रखिया, बड़ा प्यारा। या अल्लाह फराज नू आलमे दीन और मुबल्लिग इस्लाम बना दे। या अल्लाह कुरान और सुन्नत दा बोल बाला फरमा। या अल्लाह सानू और साडे हुक्मराना नू अल्लाह दीन दा खादिम बना। मेरे भाईजान नवाज चदड़ साहब तशरीफ ले आए ने, दुआ करो। पिछले दिनों के अंदर इन्हां दे मामू जान चौधरी मोहम्मद अयूब चदड़ साहब फौत हो गए। अल्लाह पाक उन्होंने जन्नत अता फरमाए। तैयब भाई दे भाई बीमार ने, अल्लाह उन्होंने सेहत कामिला आजला अता फरमाए। हस्बुनल्लाहु नेमल वकील नेमल मौला व नेमन नसीर। अल्लाहुम्मा मकफिना बिहलालिका अन हरामिका व अगनिना बिफज़लिका अम्मन सिवाक। सुबहान रब्बिका रब्बिल इज़्ज़ा। ਅਖਤਰ ਗਿਲ ਸਾਹਿਬ ਕਹਿੰਦੇ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਤੁਸੀਂ ਦੁਆ ਕਰੋ, ਮੈਂ ਮੀਆਂ ਬੀਵੀ ਦੇ ਪਿਆਰ ਦੇ ਵਿੱਚ ਮੁਹੱਬਤ ਦਾ ਨਾਮ ਆਮਦੀ ਕਰਦੇ ਇਹਨਾਂ ਦੇ ਪਿਆਰ ਦਾ। हाजी राशिद अली साहब कह रहे ने कि जिमें मेरा ते मेरी बीवी दा प्यार है, अल्लाह अख्तर गिल साहब दा ते अख्तर गिल साहब दी बीवी दा प्यार पा दे। आखो आमीन। या अल्लाह कुरान और सुन्नत दा बोल बाला फरमा। अल्लाह सारियां दियां दिली तमन्नावां पूरियां फरमा। अल्लाह कुरान और सुन्नत दा बोल बाला फरमा। या अल्लाह हाजी राशिद अली नू मक्के लै जा, मक्के तो फिर मदीने लै जा, उत्थे ही इनू मार के ते जन्नतुल बकी जी या अल्लाह इनू जगह अता फरमा दी। रब्बाना तकब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम। व सल्लल्लाहु तआला अला रसूल खैर खल्क़िही मुहम्मदिन व अला आलिही व सहाबिही व अहले बैतिही व अज़वाजिही व ज़ुर्रिय्यातिही अजमाइन बिरहमतिका या अरहमर राहिमीन। चौल खा के जाए।